بسم اللہ الرحمن الرحیم۔ انتہائی قابل احترام اج دی اس بہترین اور تاریخی کانفرنس دے میزبان، منتظمین بابا خادم علی کھوکھر صاحب، پروفیسر منور غنی صاحب، شریف انجم صاحب، انجم رشید صاحب اور تمام رفقائے کار، جنہاں نے نہ صرف اج بلکہ ایہہ سلسلہ بہت پہلے توں جاری اور ایہنوں مزید جدت اور اج دی ضرورت دے مطابق ایہناں نوں شروع کر رہے، میں ایہناں نوں خراج تحسین پیش کراں گا۔ اور اس دے نال نال چونکہ ایہہ اک ایسا موقع ہے، ایہہ عرس دی تقریبات نیں جیہدے میزبان اسی اور تسی سارے ہی ہاں، الحمدللہ، قصور شہر دے۔ تو جتنے وی مہمان بابا جی دے آ رہے نیں، اوہناں دی خدمت، اوہناں نوں ویلکم کرنا ساڈی اور تہاڈی اخلاقی وی اور سماجی ذمہ داری ہے۔ میں تمام دوستاں دا اس حوالے نال ضرور شکریہ ادا کراں گا کہ ساڈے شہر the message جو بابا جی دی تعلیمات نیں، میں صرف دو گلاں کراں گا، کیونکہ ساڈے کول بڑے وڈے سپیکر اور مہمان وی آئے نیں، اسی اوہناں دی گلاں سننے آں۔ آپس چ تے اسی اک دوسرے نال گفتگو کردے ہی رہنے آں، ملاقات وی رہندی ہے۔ چوہدری منظور صاحب نے بڑی ڈیٹیل نال اور جس لہج تے جا کے گفتگو کیتی ہے، یقین کرو، میں صرف دو تن چیزاں تے ہی احاطہ کرنا چاہواں گا کہ بابا جی دی تعلیمات دا نچوڑ ہر اک دی اپنی ذہنی اصطلاح ہے، جتنی وی ریسرچ کر لئیے، ہر دا اک اپنا اپنا رزلٹ ہے، اپنا اپنا نتیجہ ہے۔ میرے نزدیک اوہناں دا پیغام امن دا، اوہدی مثال ایتھے بیٹھے سارے کتنے پرامن بیٹھے سی۔ اوہناں دا پیغام پیار اور محبت ہے۔ اوہ الحمدللہ تہاڈے سامنے جماعتاں the difference, سیاسی اختلافات the difference اپنی جگہ تے، لیکن اوہ پیار اور محبت دی مثال کہ اسی سارے اک سٹیج تے بیٹھے۔ رہ گیا رواداری دا مطلب، تے رواداری ایہی ہے کہ جو اسی اک دوسرے نوں مل کے اج خوش ہاں، کیونکہ ایجنڈا اور مقصد بابا بلھے شاہ دی تعلیمات نیں۔ تے آخری گل میں ایہہ کراں گا کہ بزرگاں نوں تے اسی مننے آں، بلھے شاہ نوں وی مننے آں، بابا فرید نوں وی مننے آں، تمام بزرگاں نوں مننے آں، مگر ایہناں دی اسی نہیں مندے۔ بزرگاں نوں مننے آں، ایہناں دی نہیں مندے۔ گل اج صرف اینی ہے کہ تقریراں بہت نیں، تصوف تے گفتگو جتنی مرضی کر لئیے، لیکن اج صرف ضرورت عمل کرن دی ہے۔ اور جس دن اسی عمل کر لتا، ایہہ جیہڑے اج دے مسائل نیں، اوہدے چ دہشت گردی وی ہو سکدی، اوہدے چ لا قانونیت وی ہے، لا علمی وی ہے، ہر چیز دا نچوڑ اوہناں وچ تعلیمات تے عمل کرنا۔ تے میں اس دے نال ہی اجازت چاہواں گا۔ چوہدری منظور صاحب نے بڑی زبردست تقریر اور اپنے مطالبات وی اوہناں نے دسے۔ ایہناں دی ایفرٹس تے یقینی طور تے سانوں اور کسے نوں وی کوئی شک نہیں۔ ایہناں نے جتھوں تک میکسیمم کوشش کیتی، قصور واسطے ہی کیتی، یونیورسٹی دے حوالے نال کیتی۔ ملک احمد خان صاحب وی موجود نیں، ساڈے باس تے ایہی نیں۔ بالکل اوہناں نے گل ٹھیک کہی کہ ایہناں دی مرضی ہے، لیکن میں اک چیز بلا تمہید، کوئی ایسا بل، کوئی ایسی ریزولوشن یا کوئی ایسا اسمبلی the business نہیں جیہڑا اسی، میں ذاتی طور تے اگر ملک احمد خان صاحب نوں جا کے ریکویسٹ کیتی ہے کہ سر ایہہ والا اسی ایہدے تے ڈسکس کرنا ہے یا اسمبلی فلور تے لے کے آنا ہے، تے ایہناں نے دیکھیا ہے تے ایہناں نے فوری طور تے اپروو نہیں، نال عملے سٹاف نوں کہیا ہے کہ ایہنوں اج دے ایجنڈے چ ہی شامل کیتا جائے۔ ہمیشہ ایہناں نے کوآپریٹ وی اور سپورٹ وی کیتا ہے۔ تے جس طریقے نال ایتھے بلھے شاہ یونیورسٹی دی گل ہوئی ہے، سانوں یقین کرو اس گل دی بڑی خوشی ہے کہ ملک احمد خان صاحب اور باقی دوست احباب نے یونیورسٹی کھڈیاں واسطے اپروو کیتی، کروائی۔ رانا سکندر صاحب نے پتوکی واسطے، آلریڈی یوآس بنی سی، اوہنوں اپ گریڈ کر کے یونیورسٹی دا درجے چ لے کے گئے۔ ویسے تاں سب کیمپس سی، لیکن آئی تے ساڈے ضلعے چ ہی ہے۔ لیکن اس گل چ کوئی شک نہیں کہ بلھے شاہ یونیورسٹی، مین یونیورسٹی، اوہ انشاءاللہ قصور شہر، قصور دے ہیڈ کوارٹر چ ہی بنے گی۔ اور اوہدے واسطے جس طرح چوہدری صاحب نے کہیا کہ یا اسی بل لے آنے آں یا تسی بل لے آؤ۔ سر، ایہہ بلاں والے معاملات چوں نکلنا پینا اے، ایہہ عملی طور تے کم کرنا پینا اے تے انشاءاللہ ہن کر کے دکھانا اے اسی چیزاں۔ سر، پاکستان چ رواج اے، تسی بخوبی جاندے جے کہ جیہڑا کم نہ کرنا ہووے، اوہدی کمیٹی بنا دیو۔ تے ایہہ اسی ایہہ نہیں کہہ رہے کہ کمیٹی بنا دئیے، لیکن انشاءاللہ چونکہ ساڈے شہر دا اور ساڈے ضلعے دا مطالبہ اے اور اس گل تے سب دا اتفاق وی اے اور اتحاد وی اے کہ یونیورسٹی دا ناں بابا بلھے شاہ یونیورسٹی ہی رکھیا جائے گا۔ اور انشاءاللہ میں زیادہ وعدہ وعید تے نہیں، تہاڈے سامنے الحمدللہ اگر قصور شہر چ چار گورنمنٹ دے کالجز بنے نیں، پورے ضلعے چ کسے جگہ تے موجود نہیں، قصور چ ہی بنے نیں۔ اسے طرح اسی کوشش کراں گے کہ یونیورسٹی دا معاملہ ملک صاحب دی ہدایت اور ایہناں دی رہنمائی چ قصور دے حوالے نال عنقریب چیف منسٹر مریم نواز شریف صاحبہ نال مشاورت توں بعد، چونکہ یونیورسٹی the project کوئی لوکل لیول the project تے ہوندا نہیں کہ اسی آپس چ ڈسکس کر لئیے، تو انشاءاللہ ایہہ ضرور ایہدے پایۂ تکمیل تک پہنچاواں گے۔ ایہدے واسطے سانوں ملک صاحب، چونکہ میں تہانوں دسیا ایہناں دی ہمیشہ ساڈے نال کوآپریشن رہی اے، تو انشاءاللہ اس معاملے چ وی رہے گی۔ تے میں تمام دوستاں دا، جتنے وی مہمان، خاص طور تے کائرہ صاحب، ساڈے ملک احمد صاحب، چوہدری منظور صاحب اور جتنے وی دوست احباب میرے سامنے موجود اے، اج دے آئے سب مہمان، ایہہ سارے بڑے قابل احترام نیں، اوہ آئے نیں، ایہناں نوں خوش آمدید وی کہواں گے اور اس عہد اور اس یقین دے نال کہ اسی بابا جی دی تعلیمات تے عمل کر کے اکثر و بیشتر قصور چ کوئی مسئلہ مسائل بنے تے اوہدا حل وی بابا جی دی تعلیمات ہی نیں۔ تے اسی اوہدے تے عمل کریے تے اگے ودھیے۔ تے ایہناں نوں نہ صرف ایتھے ساڈی پہچان ایہناں دی وجہ نال اے، اوہناں نے ساڈی وجہ نال اگے نہیں آنا، اوہ اوہناں نے اپنی تعلیمات دے چکے نیں۔ تے اسی اوہدے تے عمل کریے تے اگے ودھیے۔ تہاڈا ساریاں دا بہت شکریہ جی، بڑی بڑی۔